سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ آپا حلیمہ خان نے حقیقی آزادی لئی، حقیقی جمہوریت لئی تے عمران خان دی رہائی لئی سٹریٹ موومنٹ تحریک دا آغاز کر دتا ہے تے اوہناں نے کے پی کے دے مختلف شہراں دے دورے کیتے نیں تے ہر تھاں تے اوہناں نوں پذیرائی ملی ہے۔ لوکاں نے ویل ڈن آکھیا ہے، خوش آمدید آکھیا ہے، ست بسم اللہ جی آیاں نوں آکھیا ہے، ویلکم آکھیا ہے تے لوکاں نے آپا حلیمہ خان تے اعتماد کیتا ہے۔ اج اوہ لوک جیہڑے کمپرومائز قیادت جیہنوں اسیں کہنے آں، اوہناں دیاں رات دیاں نیندراں اڈ گئیاں نیں تے دن دا سکون وی ختم ہو گیا ہے، کیونکہ عوام نے آپا حلیمہ خان دے نال جین مرن دا عہد کر لتا ہے۔ ہر بندہ کہہ رہیا ہے کہ تحریک انصاف عمران خان دی پارٹی ہے، ورکراں دی پارٹی ہے تے آپا حلیمہ خان اک بھین ہون دے ناطے اپنے بھرا دی رہائی لئی میدان چ آئی ہے تے لوکاں نے اوہنوں سلوٹ کیتا ہے تے ویلکم آکھیا ہے۔ پہلے ذرا آہ اک بھائی دی گل سنو۔ نہیں، جو اگر یہ کہتا ہے کہ عمران خان کی رہائی پہ بات نہ کریں تو اس کو ہماری پارٹی میں ہونا ہی نہیں چاہیے۔ بڑی سیدھی سی بات ہے، ٹھیک ہے۔ یہ پارٹی عمران خان کی ہے اور یہ پارٹی، نام ہی عمران خان کا ہے۔ اگر عمران خان نہ ہو تو میں آپ کو سچی بات بولوں، میں خود بھی اس پارٹی میں نہیں ہوں، ٹھیک ہے۔ ہم عمران خان کی وجہ سے اس پارٹی میں ہیں۔ جو بندہ عمران خان کی رہائی کے لیے جدوجہد نہیں کر سکتا، اس کے لیے اس پارٹی میں کوئی جگہ نہیں ہے، چاہے وہ جتنا بڑا نام کیوں نہ ہو۔ بہت شکریہ۔ چترال توں لے کے کے پی کے تیکر آپا حلیمہ خان دے شاندار تے وڈے وڈے استقبال ہو رہے نیں تے لوکی نال چلن دا تے نال ساتھ نبھان دا تے میدان چ آن دا وعدہ کر رہے نیں۔ تے آ ذرا آپا حلیمہ خان دا استقبال وی ویکھو تے اوہناں دی تقریر وی سنو، تاکہ جیہڑے موروثی سیاست دی رٹ لائی بیٹھے نیں، کمپرومائز قیادت، میرے خیال اوہناں دے ہوش اڈ جان گے۔ آپ اتفاق کرتے ہیں کہ تحریک شروع ہونی چاہیے؟ کئی لوگوں نے ہمیں کہا جی ہمیں جلسے نہیں چاہیے، ہم نے تحریک شروع کرنی ہے۔ آپ بتائیں، آپ تحریک پہ حصہ لینا چاہتے ہیں؟ بلکہ اب وقت آ گیا ہے، ہم نے تو فیصلہ کر کے گھر سے یہ نکلے تھے، میری بہنیں اور ہم اور میں بھی۔ آپ کو پتا ہوگا کہ عمران خان پچھلے 9 مہینے سے قید و تنہائی میں ہیں۔ انہوں نے عمران خان کو قید تنہائی میں رکھا ہوا ہے، کسی کو ملاقات نہیں کرنے دے رہے۔ ان کی آنکھ ایک ضائع ہو گئی ہے، لیکن یہ نہ ملاقات کرنے دیتے ہیں۔ اج کے پی کے دے وچ ہر پارلیمنٹیرین جدوں باہر نکلدا ہے تے عمران خان دے نال ہمدردی تے محبت دے بارے لوک پچھدے نیں تے اوہنوں دسنا پیندا ہے کہ اسیں عمران خان دے نال ہاں۔ سیانے کہندے سی، بلکہ سیانیاں کول اسیں سندے آئے ہاں کہ محلے دے وچ پولیسیے نوں تے وکیلاں نوں کوئی کرائے تے مکان نہیں سی دیندا۔ عمران خان صاحب نے پاکستان تحریک انصاف دی قیادت وکلا دے سپرد کر دتی، اعتماد کیتا۔ اوہدے وچ کجھ لوک کمپرومائز کر بیٹھے نیں، موجودہ سسٹم دے نال چل رہے نیں، اوہ وکٹ دے دونوں پاسوں کھیڈ رہے نیں۔ عمران خان دے بوجھے وچ چند کھوٹے سکے نیں، لوکاں نوں پتا لگ گیا ہے۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔